تے تو عورت ذات تے ظلم کر لگے ہاں کدی نہیں سوچیا انہیں اپنی جوانی روڑ دیتی ہے تے میں انہوں 5 منٹ چ بندیاں چ کہن لگا ہے نکل میرے گھر بوڑھے نہیں کر کہتا بوڑھے نہیں کر دن میں کر جاندی نہیں اور نہ کہ آپ بزرگ بیٹھے ہوندے کہندے ہو ساڈی چٹی داڑھی دا یاد کر لا ہے نہیں اینو بوڑھے ہی نہ کرنا نکل جا میرے گھر واہ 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 بھئی واہ توحید پرست او قرآن دیا منن والیا قرآن نے تینوں 8واں حصے دا مالک بنایا ہے اوے بولو جدوں نے کہا میرے گھروں نکلو تو کوئی طلاق دیتی ہے تے 8ویں حصے دی تے مالک بیٹھی تے بچے انہیں تیرے جم دیتے ہیں تیری جائیداد دے وارث پال دیتے ہیں مینوں ایک لکھ کے گل دے جدھر انہوں کہنا میرے گھروں نکل او دی جوانی واپس کر او دیاں گلاں دا حسن واپس کر تیرے تو اڈا احسان فراموش دنیا چ بندہ کوئی نہیں جڑا اپنی بیوی دا سکا نہیں وہ کسے دا سکا کی ہو سکتا آج کتنے مسلمان جڑے رشتہ لب دینے تے کہندے نے تی نماز پڑھ دی سگو پوچھتے نے سالے کنے نے سالیاں کنیاں نے ٹریکٹر کنے نے بوریاں کنیاں نے کلے کنے نے میں کہا تو پھا لینا ہے اور بولو پوچھ دینے کی نہیں پوچھ سالے کنے تو روٹی دینی سالے آنو اچھا میرے سورے دا کاروبار کی تو فقیر ہے زکاة لین جانا ہے کیوں پوچھیا تو تے شکر کر انہیں تی پال کے تینوں دینی ہے تے تیری جائیداد دے انہیں وارث جمنے نے نہیں تے تیری ویلی چ کتے ہگنے نے تیرا وارث ہی کوئی نہیں ہونا تے کتے ہی اگنے میری گل نو ہے ذرا سٹے آ جانا سمجھو اور تو تے عورت ذات دا ہی دین نہیں دے سکدا کہ وہ اپنے پیٹ وچ 9 مہینے تیرے کلیاں دا وارث رکھ دیے تے گلاں بالکل کالیاں ہو جاندیاں تے اپنے خون نہ ناڑو دے ذریعے تیرا وارث پال دیے تے تو عورت ذات تے ظلم کر لگے ہاں کدی نہیں سوچیا انہیں اپنی جوانی روڑ دیتی ہے تے میں انہوں 5 منٹ چ بندیاں چ کہن لگا ہے نکل میرے گھر بوڑھے نہیں کر کہتا بوڑھے نہیں کر دن میں کر جاندی نہیں اور نہ کہ آپ بزرگ بیٹھے ہوندے کہندے ہو ساڈی چٹی داڑھی دا یاد کر لا ہے نہیں اینو بوڑھے ہی نہ کرنا نکل جا میرے گھر واہ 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 بھئی واہ توحید پرست او قرآن دیا منن والیا قرآن نے تینوں 8واں حصے دا مالک بنایا ہے اوے بولو جدوں نے کہا میرے گھروں نکلو تو کوئی طلاق دیتی ہے تے 8ویں حصے دی تے مالک بیٹھی تے بچے انہیں تیرے جم دیتے ہیں تیری جائیداد دے وارث پال دیتے ہیں مینوں ایک لکھ کے گل دے جدھر انہوں کہنا میرے گھروں نکل او دی جوانی واپس کر او دیاں گلاں دا حسن واپس کر تیرے تو اڈا احسان فراموش دنیا چ بندہ کوئی نہیں جڑا اپنی بیوی دا سکا نہیں وہ کسے دا سکا کی ہو سکتا عورت مرد دا لباس ہے مرد عورت دا لباس وہ جڑی قوم اپنا جسم نہیں ٹک سکتی کسے نوں ٹکے گی اینے بندے بیٹھے بولو جڑی میں تقریر کر رہے ہیں اے ساڈے معاشرے نوں ضرورت ہے کہ نہیں ہے اسی اللہ تو ڈرتے ہی نہیں اللہ تو ڈر دے ہوئے تے یہ نظام اور ہوئے